شہنشاہ روم دا دربار، شہنشاہ روم نے چند بزرگ میاں دی تصویریں منگائیاں تے ایک خط امیر کائنات دے پاس لکھیا، ایک خط امیر شام دے پاس لکھیا۔ تساں دوواں نے رسول دے اصلی جان چین دا دعوی کیتے، تسی اپنے اپنے نمائندے بھیجو، میں انہاں تے چند سوال کراں، مینوں پتہ لگے رسول دا اصلی جان نشین کون ہے۔ معاویہ دے پاسو یزید، اللہ اس تے لعنت کرے، کوڑ دے پاسو کوڑ، سچ دے پاسو سچ۔ دربار لگ گیا، شہنشاہ روم نے چند بزرگ میاں دے تصویریں منگائیاں، یزید نوں نیدہ کمرے چ گھن گیا، پہلی تصویر چاہی ویکھا کدے شہزادہ اس تصویر نوں جان دے، ویکھ کے تصویر غور نہ ڈٹھی، آدھا میں کیا میرا باپ، میرا دادا، میرا لکڑ دادا بھی اس تصویر نوں نہیں جان دے کون ہے۔ دوجی تصویر چاہی تو آٹے مولا نے لادہ کمرے چ گھن گیا، آدھے شہزادہ اس تصویر نو جان دے، کائنات بادشاہ مسکرائیں، مسکرا کے فرمے دن اندر نہ پوچھ باہر چل کے لوگوں دے سامنے پوچھ لوگوں نے پتہ لگے تو پوچھیا کیے میں دسیا کیے۔ سارے بولو تصویر چاہی تو آٹے مولا نے کہا کہ دے شہزادہ اس تصویر نو جان دے، کائنات بادشاہ مسکرائیں، مسکرا کے فرمے دن گل پوچھنی آوی، گل خاص پوچھیا تے گل عام تے ذمہ لائی، او میں دسا یعنی آپ بولے جڑی تے تصویر وکھائی، سائیں فرمے دن میں کجا ہوا جسا آپ ملائی، ایک گل دی گل سجادم دی توبہ منظور کرائی۔ سارے بولو حیدری، مالک حسین مالک حسین مومنہ دی زندگی دراز فرو، میں لکھ واری میں لکھ واری میں لکھ واری آدن گل پوچھنی آوی، گل خاص پوچھیا تے گل عام تے ذمہ لائی، او میں دسا یعنی بولے جڑی تے تصویر وکھائی، سائیں فرمے دن میں گجار دائی جے جادہ مہے تے ایک ہوا جسا آپ ملائی، ایک گل دی گل سجادم دی توبہ منظور کرائی۔ زیو مالک حسین تنو رنگنا ہے، علی اسرائیل ہو گیا، اس اکھ نو دعوت دیوان جڑی زہرا دے پتر دے گام میں رون لائے بیٹھی خوش نصیبو وطن تے بہ کے بے وطنہ نو رون دے پہ سیلم دیا مجلساں حسین دیا بہن نو تو کہہ رونے ہی نہیں دیتا، جدہ کوکا مار کے رون دے ہو نا، پردے دے اندر پھوپھی بھتری آئیاں بیٹھیاں، نکی سائن وڈی سائن نو پوچھ دینا ماں اما جڑے کوکا مار کے روندے پین ساڑے کیا لگ دین؟ بی بی یاد نا میری دھیئے ساڑے مومنین منتدارن، جناب سکینہ دا متھا زمین تے لگ دے، ہولے ہولے روکے دے نما اگر ایا لوگ کربلا بچوں منا میں نو تماچے تے نہ لگن ہا، امر ایا لوگ کربلا بچوں منا میرے دل تے نہ لہنا۔ تو سا اپنے گھر ٹر ویسو، کوئی اکسی بابا آگے، کوئی اکسی بھیرا آگے، کوئی اکسی چاچا آگے، چند منٹ انہاں غریباں دا ذکر سن لے جنہ دے تالے لگ گئے تھے کنجیاں لبھیاں نا، شرم کر کے نہ رومیں، اے نوے کھی لوگ میں نو مذاق کرے سن، لوگ میں نو تانے دے سن، تیرا امام فرمے دے صرف اے ویکھیا کر جو یہرہ دی دیگر نو میری دادی نو لٹکی میں پہ گئی ہے۔ اے من حال میں جناب سجادہ مرید میں کل کھجاواں ٹردہ مولا سجاد کو لایا، ہاتھ بات کہہ دے مولا
مولا نبیوں تے مصیبتاں آئیاں، مصیبتاں دے پہاڑ پھٹے، مولا کوئی ایسا نبی نہیں جڑا خون رویا ہوئے، مولا سارے نبی پانی رون، مولا تو سجدوں میں رون دے ہو، رت رون دے ہو، اور شریفوں تیرے امام دی رت وے پئیے، محمود سیدہ دے شریفوں میرے مولا دی اکھی نہیں سامن دے بدلے میں ہولے ہولے رو کے دن میں نے حال بڑا اوکھا سوال کی تھی، آدم تو لے خاتم تھائیں، نبیوں تے مصیبتاں آئیاں، مصیبتاں دے پہاڑ پھٹے، من حال کوئی ایسا نبی نہیں جڑا خون رویا ہوئے، من حال سارے نبی پانی روئے، من حال آپ انصاف کر، آدم تو لے خاتم تھائیں، من ایک نبی بکھا جنہی اکھاں دے سامنے جی بھید داج لٹھیتا ہوئے، تو میں صدقے ہو جاؤں جی دی اکھاں دے سامنے جی بھید در لٹھے ہوئے۔ تاریخ کہہ رہی ہے محرم کے چاند میں سادانیوں کے بخت اچانک الٹ گئے، اتنی غریب ہو گئی زہرا کی لاڈلی زینب کے ایک لباس میں کئی سال کٹ گئے۔ 18 بھیراواں دی بھین شاہ جی وطن تو بھیرا لے کے گئی آئی، مرا کے ولی 53 مامل وطن تو لے کے گئی آئی، 3 لے کے واللہ سیدوں اپنے دادے دا چیل منے دے پہ ہو بند پہ پڑھدا جیڑی جیڑی جاتے بیٹھے اکھی جانن تے 1400 میل دیئے تھکیاں سینی جانن، اے رونا رونا فن نہیں ہے موجزہ علی دی دی دا عقیدے ولی وطن تے بعد شاہ جی کیا کہے ولی وطن تے بعد سیدوں کون والا یہ تو اڈی دادی بھیرا مرا کے والا یہ آگے ولی وطن دے بعد ولی وطن دے بعد بھیرا والے تے شہزادی شرم حیادی بہت آگے ولی وطن دے باج بھرا دے او شہزادی شرم حیادی بوندے او گلا کے کباج بھرا دے آگے ولی وطن دے باج بھرا دے او شہزادی شرم حیادی بوندے
رات وہ پئی باقرہ دن بابا ہن تے زیور لہ گئے وطن تے ویندے پیو رات کیوں پھرو دیو سیدہ دے باقر لال میں تینوں دسا میری رات کیوں بہ پئی اور جوانوں میں نے آقا نے پتر نوحان نہ لائے روندے روندے زمین تے بہ گئے نا اولیاء دے رو کیا دن باقر لال جدہ گئے چھٹے کسے قیدی دی تے او دی خوشی بھی منائے دن ویر او دے کپے سید میں تیرا نوکرہ میں تیرا نوکرہ جی کرا میں آدھا جدہ قید چھتے کسے قیدی دی تے او دی خوشی بھی منے دن ویر او دے کپے او میں صدقے سید معاف کرا چھٹ گئیاں قیدہ اما اے دو رہ ویدے پید ایک ویدے پیا مدینے دوجہ ویدے پیا مسافرہ لے قبرستان اما کیڑے رات چلا بی بی یادی سجاد اس رات چل جیڑی رات میری سکینہ ستی پئی ہے شاہ جی ترین اٹھیو مامن لے کے میرا آقا 4 سال دی بھیدی قبر دیا ہے قبر روحان نہ لاگے اولیاء درو کہ دے اٹھی جاگی قیدی بھیرا مل جائے روز پوچھ دیا میں تیریاں قیدہ قدر ریاؤنے اٹھنا میرے لیبر لہ گئے نہیں من کیا منگنا چاہنی ہے شاہ جی میری سائن دی قدر حل گئی ہے بی بی ابھی سجاد میں کچھ منگنا چاہنی ہے سیدہ دے منگی منگنی ہے اس لئے بی بی رو بھی پئی ہے رو